یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک۔ کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت، کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت، مدح گوئے مصطفیٰ ہے، مدح خوان اہل بیت۔ یعنی جڑا قرآن اللہ دے حبیب دی مدح سرائی کر رہا ہے، وہی قرآن اہل بیت دی بھی مدح تے تعریف کر رہا ہے کہ مدح گوئے مصطفیٰ ہے، مدح خوان اور بے اجازت کے گھر جبریل بھی آتے نہیں، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، قدر والے جانتے ہیں قدر و شان ان کی باقی کا خدا پاک کرتا ہے بیان، ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان، آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، آیا تطہیر سے ظاہر اور گھر لٹانا سر کٹانا کوئی ان سے سیکھ لے، او حسین دے لنگر تے لڑن والی قوم، حسین دے دورے مار کے حسین دے عمل دے خلاف چلن والی قوم اپنے گریباناں وچ جھانکو، کلے امام دے لنگر کھانے کافی نہیں، جے لنگر انہاں دا کھاندے ہو کردار بھی انہاں دا بنا لو، کہ گھر لٹانا سر کٹانا کوئی ان سے سیکھ لے، جان عالم ہو فدا اے خاندان، جان عالم ہو فدا اے خاندان، اور اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں، اس وقت دے
یزید تو لے کے آج تے نواز شریف تک بابا سب نو ایک جیسا فتوہ دے کے ایک لین دے اندر کھڑا کر گیا ہے جس رنگ دے اندر بھی کوئی آ کے اہل بیت دی دشمنی وچ قدم بڑھائے گا ہر ایک دشمن اہل بیت واسطے بابے نے فتوہ دے چھوڑے آئے اس وقت دا یزید حسین پاک دے دشمنوں نو عزت دیون والا اگر وہ لانتی ہے تے اج دا نواز شریف رانا ثنا جیسے بدماشاں نو وزارت دیون والا اے بھی برابر دا لانتی ہے بولو بابا انہاں سارے واسطے فرما رہے آئے کہ توجہ کرے آجے اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت لعنت اللہ علیکم دشمنان اور اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے اس دھرتی تے بڑے بڑے آنے نے مولا دی راہ جان مال اولاد دیون والے پر انج دا پتر کسے نہیں دینا جویں دا اکبر میرے امام نے دے چھوڑے آئے اس دھرتی تے بڑے بڑے آنے قربانیاں دینیاں نے لیکن انج دی قربانی کسے نہیں دینی جویں دی نبی دے اہل بیت نے دے چھوڑی ہے کہ اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے کون سی بستی بسائی تاجران اہل بیت کون سی بستی بسائی تاجران اور بابا اپنی محبت دے نال اپنے جذبات دا اظہار کر رہے آئے کہ کیسی اندھیر نگری ہے لوگاں دے قافلے ڈاکو لٹن بھی تے رات نو لٹتے نہیں اہل بیت دے قافلے دن دہاڑے لٹ لے گئے نے بابا فرماتا ہے کس شخصی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے کس شقی کی ہے حکومت ہائے کیا سکتا ہے ایک بندہ جناب چھت دا حامی ہوئے لیکن آکھے میں چھت تھانی لگنا ہے بوہے تھانی نہیں لگنا میں چنگا نہیں لگدا وہ بھی کدی جناب اعلیٰ پیارا نہیں ایک بندہ آکھے میں دیوار تو تے لگنا ہے دروازے تو نہیں لگنا ایویں دا جناب اعلیٰ بندہ بھی کدی ہمدرد نہیں ثابت ہو گیا باویں آل دا دشمن ہوئے باویں اصحاب دا دشمن ہوئے جیڑا جس روپ دے اندر کلمہ پڑھ کے اگر انہاں آل اصحاب تفریق کر کے کسی ایک نل بھی دشمنی کرے گا نہ اللہ دا پیارا بن سکتا ہے نہ دے حبیب دا پیارا بن سکتا ہے اللہ تے دے حبیب دا وہی پیارا بنے گا جو دے اصحاب دا بھی نوکر نو دی ازواج دا بھی نوکر حتیٰ کہ میرے نبی دی اولاد دا بھی نوکر اسی واسطے تے بریلی دا سلطان بولیا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ تو ہے اے نور تیرا سب گھرانہ ہاں جی تو ہے اے نور سب گھرانہ میرے
بھائیو آؤ ذرا گریبان اپنے جھانکیے، میرے امام دے مشن سے غور کرو، بحیثیت ایک مذہبی رہنما دے پیراں واسطے، مولویاں واسطے، صوفیاں واسطے، نمازیاں واسطے، حاجیاں واسطے، غازیاں واسطے، سارے واسطے میرے امام دی قربانی مثال راہ، جڑا پیر آکھے مولانا حالات بڑے اوکھے نے، میں نہیں چل سکدا، میں اندے واسطے گل کر امام علی مقام دی گل بڑی اچھی ہے، وہ تو پھر واپس میرے تو نہیں آیا جائے گا، اس تو پہلے ہی گل کر لا، مسئلہ سمجھ آ جائے۔ انہاں بزدل پیراں تے مولویاں دی مثال دین واسطے گل سمجھاواں کہ مصیبت تے موت جدوں مولا والوں آندی ہے ہر بندے نو سامنا کرنا پڑتا، ایویں ہے کہ نہیں؟ بزدلی دے نال نہ شان اچھی ہوندی ہے نہ جان بچدی، ایویں ہے کہ نہیں؟ وہ اج کل دے انہاں لوگاں واسطے جنہاں مسیتاں دے سپیکر اتار کے دے دیتے کہ لو جی نیشنل ایکشن پلان ہے، لے جاؤ جناب، کی ٹینشن؟ جس طرح حکومت دے پیو دے ہون، نواز شریف دے ابے دی جناب ارواح چوں دے ختم اچ دتے گئے ہون کہ جدوں دل کرے لے کے واپس چلا جائے۔ اساں اتنا سوال کرنا چاہتے ہیں انہاں بزدلاں تو جڑے اسمبلیاں وچ بھی بیٹھے تے خانقاہاں وچ بھی بیٹھے تے پھر بھی چپ کر کے بیٹھے رہے۔ ایک پرانی جی کہاوت ہے کہ ایک بندے دے گھر سن بہت ساریاں ککڑیاں تے ککڑ، ایک مرغا بہت بلند بانگ اذان دیندا سی۔ اے سمجھان واسطے گل کر رہے ہیں، حکایت دا مطلب یہی ہوتا ہے کہ کسی نے کچھ سمجھان واسطے گل کرتی رہی۔ انہیں جناب اس مرغے نو بلایا، انہیں کیا تیریاں بانگاں تمہیں بڑا تنگ آ، کل جے تو دتی نہ بانگ تے تیری گردن تے چھری۔ ہن انہیں سوچیا کلی میری تے کیڑی شریعت لازم ہے کہ میں ہی بچانا ہے، میں نہیں دیواں گا کوئی اور دے چھڈے گا، اتوں نیشنل ایکشن پلان، کلا بندہ کتھے کتھے متھا دے۔ انہیں کہ حضور نوکر نہیں آندی بابا، مہینہ ایک لنگیا، اگلے مہینے نواں آرڈر لے کے تو جناب مالک آ گیا، انہیں کیا تو جڑا چپ کر کے پھر دینا ان دے نال بھی سارا سسٹم خراب ہوندا ہے، تو باقی ککڑیاں نال کر، تو کٹ کٹ کٹاک بھی کرنی۔ انہیں کیا جی حاضر۔ 2 مہینے لنگے تے تیسرے مہینے انہیں نواں آرڈر لے آندا، انہیں کیا جی کل تو باقی ککڑیاں دی طرح آنڈا نہ دتا تے سمجھ لے تیری گردن تے چھری آئی۔ گل ہسن دی نہیں، گل رومن دی۔ اے جملہ انہیں سنیا تے مرغا رو پیا، اندے اندر دا احساس جاگیا۔ انہیں کیا ہوئے ہائے افسوس، اے بغیرتی دے 2 مہینے دی زندگی نالوں کیا ہی چنگا سی میں بانگا دیندا دیندا مر جاندا، تے آج میں نو ذلت دے دن نہ دیکھنے پیندے۔ میں کہنا چاہنا اس مرغے نو تے ہوش آ گئی، لیکن گدیاں چ بیٹھن والے نو کدوں آئے گی؟ جدوں رب والوں موت آنی ہے صاحبو، پھر سب نو آنی ہے۔ کیا ہی اچھا ہوندا کہ تساں بزدلی دی چپ نالوں حق دی بانگ دیندے دیندے مر جاندے، تے اج ملک دے حالات ایسے نہ ہوندے جویں ہوئے۔ میں غلط گل تے نہیں کرتا۔ جس وقت حکام بالا شریعت تے کوئی حملہ کردے نے، وہ کوشش کردے نے کہ مذہبی رنگ وچ ملبوس کچھ شوخ بازاں نو اپنے نال ملا لے۔ مولی فضل الرحمان جیسے کچھ اپنے بھی نے، انہوں نے میں نام نہیں لے، کچھ بھی ہو ہونے کے بات تو سچ ہے مگر بات ہے رسوائی۔ بس میں نہ نہیں لے سکتا۔ العاقل تکفیہ الاشارہ، عقل مند نو اشارہ کافی ہے۔ جڑے سنیاں کو لا کے آکھن مولانا ہمیں ووٹ دیجئے گا، ہمارا اسمبلی میں جانا ضروری ہے، ہم نہیں جائیں گے تو پھر سنیت کی بات کیسے ہوگی؟ میرا ایک سوال اگلے دن ایک پیر نال ہویا، میں تنوں دا بھی نام نہیں دستا، ایم پی ہے، میں کہ پیر صاحب تو کہندا سے میں اسمبلی جاواں گا تے گل کراں گا، تیرے ہوندیاں غازی سولی چڑھ گیا، تو کی کیتا ہے؟
تیرے ہوندیاں مسیحاں دے سپیکر لے گئے نے تو کی کیتا ہے؟ تیرے ہوندیاں حقوق نسواں دے بل پاس ہو گئے نے تیری زبان کتھے چلی گئی؟ پیر صاحب دی گردن جھک گئی، اکھاں بند ہو گئیاں۔ میں صرف اتنا آکھنا چاہنا، میں ایک حقیر تے ناچیز جا انسان ہاں، میرا قد بھی چھوٹا، اوقات بھی چھوٹی، حقیر جا انسان، لیکن کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق۔ میں ابلہ مسجد ہوں نہ تہذیب کا فرزند، اپنے بھی خفا مجھ سے بیگانے بھی ناخوش، میں زہر حلال کو کبھی کہہ نہ سکا کر۔ یہی سب تو وڈی تکلیف ہے کہ اسا چنگے نو چنگا کہندے ہاں تے گندے نو گندا کہندے ہیں، اور اس گل دی کسی نو تکلیف ہوندی ہے کہ سانو ان دی پریشانی بھی نہیں۔ اقبال سانو یہی درس دے گیا ہے کہ مومن دوگلا نہیں ہوندا، مومن ایک رنگا ہوندا۔ جڑا جڑا ایک رنگا ہے وہ بول بلے والے نو معافی ہے، باقی بولو نون لیگیاں نو معافی ہے، تیر والے نو بھی معافی، بالٹی والے نو بھی معافی، رسول اللہ علیہ بولو۔ بابا فرماتا ہے ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، یا بندے خدا بن، یا بندے زمانہ، یا بندے خدا بن، یا بندے زمانہ۔ میرے امام نے یہی سبق دیتا ہے، ذرا تصور تے کرے آج جناب اعلیٰ جس بندے نو ایک خوف لاحق ہوئے کہ میں ناموس رسالت دی گل کراں گا، میں نظام مصطفیٰ دی گل کراں گا، میرے ہتھاں وچ ہتھکڑی آ جائے گی، میرے بھائی دے پیراں دے وچ بیڑیاں، ہتھاں وچ ہتھکڑیاں لگ سکدیاں نے، تے میں ایک سوال ضرور کراں گا، پورے جگ دے پیر جوڑ لواں، پورے جگ دے مولوی جوڑ لواں، میں پورے جگ دے حاجی تے نمازی چھوڑ لواں، میں کہنا رب دی قسم غازی عباس دے ناخن برابر ہی دا مول نہیں لگ سکدا، تے جے غازی عباس بازو کٹا کے دین دا نعرہ مار دے رہنے، پھر کوئی گدیاں وچ بیٹھ کے چپ کیوں کر گیا؟ جے جناب اعلیٰ غازی عباس جناب اعلیٰ بازو قلم ہو کے اپنے دیکھ دیکھ کے پھر بھی جناب حضور دی عزت دا نعرہ مارن، آج پھر امت مسلمہ تے خاموشی کس واسطے تاری ہے؟ حضرت حسین دے 6 بھائی جناب ابو بکر عمر جعفر عبداللہ عباس محمد 6 بھائی جناب اعلیٰ سامنے قربان ہوئے پہ ہون، میرے امام دا لہجہ بھی نہ بدلے، میرے امام دے لہجے وچ بھی تبدیلی نہ آئے، جوان بیٹا کربل دی ریت تے قربان ہو جائے، میرے امام دا لہجہ نہ بدلے، خود جناب اعلیٰ اپنی جان مالک دی بارگاہ دے اندر حالت سجدہ دے اندر سپرد کر دیتی جائے، لیکن میرے امام دا لہجہ نہ بدلے، حتیٰ کہ سر نو کے نعزت چڑھایا جائے۔ ذرا غور کرے آجے حجر اسود نو ایک باری مصطفیٰ کریم نے چمیا تے زمانہ آج تک چمدا پہ آئے، جنہوں ایک باری چمن تے اتنی محبت تے جنہی گردن نو لا تعداد واری چمیا، اس گردن تے خنجر چلیا، میرے امام دا لہجہ نہیں بدلیا، جڑے پاک گلے وچ حضور دا لعاب گزریا، اس گلے وچ نیزہ پاک سر بلند کیتا گیا، میرے امام دا لہجہ نہیں بدلیا، میرے مصطفیٰ دے غلاموں
جس گلے وچوں سیدہ پاک دیاں کھوائیاں پاک پاک برکیاں گزریاں اس گلے وچ نیزہ گزاریا گیا میرے امام دا لہجہ نہیں بدلے جس گلے وچوں جناب اعلی سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ سیدہ خاتون جنت پاک دا مقدس دودھ گزریا اس جگہ جناب اعلی اس حلق دے اندر نیزہ گزاریا گیا میرے امام دا لہجہ نہیں بدلیا میں کہنا چاہنا پیرو تواڈے لہجے کیوں بدل گئے مولویو تواڈے لہجے کیوں بدل گئے اوے اسمبلیوں وچ بیٹھن والے غدارو تواڈے لہجے کیوں بدل گئے اسلامی جمہوریہ دے نعرے مار کے اس وطن نو یہودیاں تے قادیانیاں دی کالونی بنا لے ہو تواڈے لہجے کیوں بدل گئے اگر واقعی تساں حسینی ہو واقعی مسلمان ہو آؤ پھر اپنے لہجے بدلو آؤ آج کفر نو ٹھوکر مار کے کٹو اپنے وطن دے وچوں اج کٹو جناب اعلی گستاخان رسول نو اس دھرتی تو ہمیشہ واسطے پاک کر کے جناب اعلی جیلاں ویلیاں کر دے وہ تخت دار تے لٹکا دے آسیہ ملونہ سمیت انہاں تمام بدبختاں نو جنہاں میرے آقا دی توہین کی تھی تے دنیا نو ثابت کر دے ہو مصطفیٰ دے غلام جان تے دے سکدے نے پر مصطفیٰ دی آبرو دی سوداگری نہیں کر مصطفیٰ کریم نے علامو اسا کہنا چاہنے ہیں بس اتنی گل دی تکلیف ہو رہی ہے زمانے نو مولوی سخت بہت بولتے ہیں مولوی سخت بہت بولتے ہیں کس طرح دی نرمی سننا چاہتے ہو کیا یہ نرمی سننا چاہتے ہو کہ جناب اعلی بلے دے جلسے دے اندر جناب سینکڑا سبھی کر لگے ہوں قوم دیاں دھیاں نچ دیاں پہیاں ہوں تے کوئی پوچھنا والا نہ ہوئے لیکن اللہ دے گھر دے اندر جمعے دا خطبہ بھی مولوی دے دے تے 780 دہشت گردی دے مقدمے میں اندر کیتا جائے تے پھر بھی چپ کر کے بیٹھے رہی چپ رہنا چاہیے کیا ہی پسند کر دے ہو کہ قوم نال جھوٹے وعدے کرنے والا نواز شریف 6 مہینے بعد لوڈ شیڈنگ مک جائے گی اس ملک دے اندر کتنے ہسپتالاں دے ایمرجنسی تے تھیٹراں دے اندر آپریشن تھیٹر دے اندر بندے مردے نے روزانہ لوڈ شیڈنگ دی وجہ تو لیکن جناب اعلی بندے مر گئے بتی نہیں آئی لیکن قوم کہندی ہے اج بھی اوتے جھوٹے جلسے وچ سینکڑا سپیکر لگن تے کوئی پوچھن والا نہ ہوئے اجازت دی ضرورت نہ ہوئے پٹواریوں دی خدمت واسطے تیار ہون لیکن جے اگر حضور دی آل دا جلسہ کرانا ہوئے نبی دے اصحاب دا جلسہ کرانا ہوئے میلاد دا جلسہ کرانا ہوئے تے ایسے چنو دسو ہون تے ایسے چور پوچھتا ہے اتو آڈر نے پوچھو مولوی کیڑا آ رہا ہے وہ دے پیو دنا کی وہ دی ذات کی ہے جے میں رشتہ دینا ہوئے اسا کہنا چاہنے ہیں کچھ شرم حیا ہونی چاہیے کچھ حیات حیا ہونا چاہیے اے کہنا کہ کون آ رہے آئے کون آ رہے آئے تے جدو تیری تھانے میں چاہ کے جناب اعلیٰ پوسٹنگ ہوں دی کدی لوگاں نے نہیں پوچھے آئے پہلا سید سی موچی کیوں آگے آئے پوچھا بولو کسے پوچھے آیا کہ تیرے کولوں کے تھانے وچ پہلا سید سی موچی کیوں آیا ہے کسے آکے آئے پہلے جٹ تے گجر سی جناب اعلیٰ تیلی کیوں آگے آئے کسے آکے آئے جناب اعلیٰ کہ پہلا تے مسلمان سی جناب اعلیٰ اے جے غیر مسلم کیوں آگے آئے اس جگہ تے تساں کہندے ہو ہمارے کام میں دخل مت دو جے قانون دے کم تو کہنا ہے ہم زیادہ جانتے ہیں کہ تینوں پاکی پلیدی دا پتہ نہیں ہے اس کنجے دا تینوں پتہ نہیں دین دے مسئلے سانو نہ دس دین تم سے ہم زیادہ جانتے ہیں کہ سرکار تا ممبر ہے میرے مداخلت نہ کر ایمیں دے لکھاں سچو مصطفیٰ دے غلامہ دی جتی تو قربان ایمیں دے لکھاں جناب اعلیٰ ڈی پی ہوتے آئی جی حضور دے غلامہ دے جوڑیاں تو قربان عزت ہو سے پولیس والے دی کی دی جائے گی جڑا قاضی ملک ممتاز حسین قادری دی طرح ساری نوکری نالو مصطفیٰ دی وفا والی نوکری زیادہ نبھاوے
اسا جناب اعلی کھل کے کہنا چاہتے بغیر خوف و خطر دے کہنا چاہنے اپنی جان ہتھیلی تے رکھ کے کہنا چاہنے میرے رنگے کروڑا نہیں ہون میرے امام دے قدماں نہ لگی دھوڑ دے ذرے نالوں بھی ہولے نے انہاں دے قدماں نہ لگیا مٹی دا ذرہ بھی بڑا قیمتی ہے جنت دے سردار دے قدماں نہ لگیا مٹی تے ریت دا ذرہ میرے رنگے کروڑا تے ارباں نالوں زیادہ قیمتی ہے میرے جیسے گناہگاراں نالوں کروڑا درجے قیمتی ہے کہ اس جنت دے سردار نے اتنی بڑی قربانی دیتی جن دی حالت رو دیکھ کے جدو سیدہ زینب نو قیدی بنا کے آپ دے پورے گھرانے نو آکھیا گیا چلو تو سن قیدی ہو بیٹھ جاؤ ہن اٹھا دے ہوتے اہل بیت اپنے آپ نو قیدی تصور کر کے جدو بیٹھن لگے نے اٹھا دیاں قطاراں تے ذرا تصور کرے آجے جس وقت سیدہ زینب پاک دی نظر پئی میرے لجپال تے کریم امام حسین علیہ السلام دے بدن تے بے ساختہ بی بی بولی منہ مدینے وال کیتا یا محمد آہو صلی علیک اللہ حاذا حسین بالعراہو مزمل بالدماہو مقطع الآزاہو او میرے لالا تاڑے تے لکھا سلام نانا تے خود صحیح جڑا حسین توڑے سینے تے لیڑدا سی حاذا حسین بالعراہو اتتی ریت ستا پہ آئے مزمل بالدماہو خون دی چادر اوڑ کے ستا ہے جنت دے جوڑے پاون والا خون دی چادر پا کے ستا ہویا وینا نہ ویکھو جن دے بازو پکڑ پکڑ کے چم دے سو جن دے ہاتھ پکڑ پکڑ کے چم دے سو مقطع الآزا ہو آجوں دے بازو کٹ کے سٹ دیتے گئے لیکن نانا ساڑھا کچھ روے نہ رہے اسا اپنا کھرانا قربان کر کے پھر بھی تیرے تے سلام پڑھ دے جا رہے ہیں اسا پھر بھی تواڈی شریعت تے گیت گان دے جا رہے ہیں پھر بھی تواڈے تے درود پڑھ دے جا رہے ہیں ترجمہ مولانا الیاس قادری صاحب نے اپنے لہجے وچ کیتا کہ جلدی اس ہوا نو بھی سیدہ نے پیغام دیتا کہ اے صبا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے ہیں یاد کرتے شام و سحر بے سہارے ذرا غور کرے اجے فاروق الحسن تے وہ لمحے نہیں آئے اجے میرے گربان وچ بھی کسے دا ہاتھ نہیں آیا مینوں کہندے ہو میرے لہجے نرم ہو جاون میں پیراں نو کہنا چاہنا میں مولانا نو کہنا چاہنا میں نعت خانہ نو کہنا چاہنا میں نقیبہ نو کہنا چاہنا او میرے بیلیو ایویں دی کیفیت ساڈے تے نہیں آئی نہ میرے تے آئی نہ تواڈے تے آئی اساں بزدل کیوں بڑی اسا کس واسطے جناب ملت اسلامیہ دا سودا کریے ذرا سوچو کتنے دنوں دے بکھے جدو کوفے دے داخل ہوئے نبی دے گھرانے والے گھراں دیاں چھتاں تے کھلوتیاں بیبیاں تے بچیاں نے کھجوراں صدقے والیاں سٹیاں جھولیاں چلو نبی دی آل کھاوے پتہ نہیں کتنے دن دے بکھے نے جدو کھجوراں گریاں جھولی دے اندر تے سیدہ پاک نے فرمایا انہاں وچ کوئی کھجور نہیں کھائے گا اکٹھیاں کر کے واپس کر دے کھجوراں قبلہ واپس ہو گئی واپس کیتیاں نالے فرمایا یا اہل الکوفہ ان الصدقۃ علینا حرام اے کوفے والے ہو ساڈے تے صدقہ حرام ہے اسا محمد ربی دے گھر والے ہاں اسا ونڈن والے ہاں اسا منگن والے نہیں ہیں
میں کہنا چاہنا کوئی سید ہوئے تے لہجہ ایویں دا ہونا چاہیے، قائم علی شاہ جیسا پوستی نہیں ہونا چاہیے، خورشید شاہ جیسا بغیرت نہیں ہونا چاہیے، سمسام بخاری جیسا بلہ بلہ کرنا نہیں ہونا چاہیے، اللہ حاضل قیاس یوسف رضا گیلانی جیسا نہیں ہونا چاہیے، سید ہونا چاہیے تے غیرت والا ہونا چاہیے، سید ہونا چاہیے تے غیرت دا لمبردار ہونا چاہیے، جنہوں دیکھ کے دنیا نو پتہ چلے اتنا صدیاں بعد۔ بلکہ میں تانوں جملہ اپنا کی سنا، جملہ سنا عطا اللہ شاہ بخاری دا، جس ویلے جناب اعلیٰ اب سید ابو الحسنات قادری نو ختم نبوت سلسلے دے اندر آواز اٹھاون دی وجہ تو بابا گرفتار ہویا، آپ دے بیٹے جناب سید خلیل قادری صاحب نو جناب پھانسی دے آرڈر ہو گئے، تے اس وقت عطا اللہ شاہ بخاری کہندا ہے میں جا کے بابے نو حوصلہ دیتا، کان تے ہاتھ کندھے تے ہاتھ رکھ کے آکھیا بابا اللہ دا حکم۔ بابا حیرانگی نال پوچھدا کی ہویا؟ میں کہا جی سنے آئے ختم نبوت بولن دی وجہ تو تیرے پتر نو پھانسی دے آرڈر ہو گئے۔ فرمایا 65 سال دا بابا تے شوگر تے بلڈ پریشر دا مریض، میں حیران رہ گیا، چہرہ انج کھلیا جویں میں عید دے چند دی مبارک دتی ہوئے، انج بابے دا چہرہ روشن ہو گیا تے سجدے وچ پہ گیا، کہندے مولا میرا پتر اتنا قیمتی ہے تے نہیں سی جتنا تو اپنے حبیب واسطے چن کے قیمتی بنا چھوڑیا، میرے مالک بس ایک دعا کرنا وا جویں دی موت میرے پتر دی چنی ہے، فیصلہ کیتا ہے میں میرا بھی فیصلہ کر دے تے کیا بات ہے۔ عطا اللہ شاہ بخاری کہندا اس وقت میرے دل نے گواہی دتی کہ 13 صدیاں بعد حسین دا پتر اتنا دلیر ہے تے اس وقت علی دلال مولا حسین کتنا دلیر ہو۔ ایسا کہنا چاہنے ہو اس طرح دا دلیر سید ہوئے جن دی بہادری تک کے زمانہ آکھے واہ سید ہو انجی ہونا چاہیے دائے، واہ سید ہو انجی ہونا چاہیے دائے، اس طرح دا سید ہوئے۔ تے پھر جناب بریلی دے بابے والا شیر سچا دائے کہ تیری نسل پاک میں ہے بچہ، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نور تیرا سب گھرانہ، تو ہے تیرا سب گرا۔ آؤ ذرا آگے چلیے، کھجوراں واپس ہو گئی، ایک قافلہ پہنچا ابن زیاد دے دربار، ہائے لفظ مک جانے نے ہمت ختم ہو جاتی ہے۔ اس قوم کو پولیٹکس کی سمجھائے مولوی جو اپنی اتھیاں تے بہناں تے بیٹیاں نو پی ٹی آئی دے تے نون لیگ دے تے کدی پی پی دے ہونی خبراں تے دیکھ رہے سن جناب، غیرت مند صدان والی قوم پی پی واسطے نچدی پئی کراچی دے اندر، تے اے ثابت کر رہے کہ اساں جناب مہذب لوگ ہاں، ترقی یافتہ لوگ ہاں، تے اتو کہنا اساں حسینی وی ہاں۔ تے سنیا جے سیدہ طیبہ بی بی زینب سلام اللہ علیہا، آپ کو جدو سوال ہویا کہ اپنے شہیدہ دے سر میرے سامنے دیکھ کے آج کیسا محسوس ہویا؟ تیرا بھائی کہنا سی کہ کوئی نہیں ہے جڑا میرے مد مقابل آ سکے، تو اس وقت سیدہ پاک دی پھرائی ہوئی آواز دے وچ جو جملے تاریخ والیاں نے لکھے کاش میں تھوڑے تک پہنچا پاؤں کہ سیدہ نے فرمایا سانو شہادتاں تو آر نہ دلا، شہادتاں تے ساڈے گھر دا فخر ہوندیاں،
اسا سید الشہداء امیر حمزہ دے وارث، اسا جعفر طیار دے وارث، اسا مسجد چ نماز پڑھتے شہید ہون والے علی دے وارث، اسا جنت دے سردار حسن دے وارث، سانو شہادت تو آر نہ دلا، سانو کوئی شہادت دے نال افسوس نہیں، اے تے عزت ساڈے گھرانے دی کہ مالک نے ساڈے گھرانے نو شہادت نال نوازے آئے۔ بس دکھ اس گل دا ہے کہ اج علی دی بیٹی اس منظر دے وچ آ کے بول دی پئی ہے جی دی قرآن پڑھن دی آواز گھر دے وچ بیٹھی نو باہر دے کسے گزرتے بندے بھی نہیں سی سماعت کی تھی، اج انہوں ابن زیاد جیسے شرابی دے دربار دے اندر گل کرنی پہ گئی، اس گل دی تکلیف ہو رہی ہے، اور اس گل دی تکلیف شہیداں دے خون نالوں زیادہ، عزیزاں دے بچھڑن نالوں زیادہ۔ مسلمانوں سیدہ ایک گل کر دیا وہ بھی حق والی کہ جدوں بھی بی بی بولی ہے لہجہ علی والا محسوس ہویا، لیکن غیروں وچ کھلو حالانکہ کنیزاں دا جرمٹ سی، چار اطراف تو بی بی تے نظر بھی نہیں سی پہ رہی، ان دے باوجود بھی بی بی پاک آپ دکھی ہوئیاں کہ میں اس جگہ تے کھڑی ہو کے گل کی تھی، میری آواز توڑے تک کیوں پہنچی؟ اسا آکڑا چاہنے انہوں نے اپنی آواز دے پردے دا لحاظ تے مسلمان دی بیٹی نچ دی ہوئے تے ترقی دا نہ دے، اللہ دی قسم ہے اے یہودیاں دے نظر تے عزت والا کم ہو سکدا ہے، اے عیسائیاں تے کنجراں تے شیطاناں دے نزدیک تے عزت والا ہو سکدا ہے، کدی رسول خدا دے گھرانے دی خواتین دی نظر وچ عزت والا کم نہیں ہو سکدا۔ اونچا بولو، سر شہداء سامنے میرے امام علی مقام دے ہونٹ 3 دن شہادت تو بعد بھی اس طرح تازہ سن جو میں گلاب دیا پتیاں تازہ ہونا۔ ابن زیاد دے ہاتھے چھڑی ہے، انہیں چھڑی ماری ہے امام علی مقام دے ہونٹاں دے جدو چھڑی ماری ہے کہندہ اندے ہونٹاں دی لالی کیوں نہیں مکدی، جدو ہونٹاں تے چھڑی ماری دربار وچ شہیداں دے سران دی زیارت کرنا والا عمل والا ایک میرے نبی دا صحابی حضرت زید بن ارقم اٹھ کے کھڑا ہویا تے بابا کہندا او کمینے او چھڑی پرے ہٹا، چھڑی دوبارہ نہ ماری او کمینے تینوں میں کی دساں جڑے ہونٹوں تے تو چھڑی ماری ہے، اس بوڑھے صحابی نے کتنی باری حضور نو انہاں ہونٹوں دے بوسے لیندہ دیکھے آئے، تینوں میں کی دساں میں کتنی باری نبیاں دے سردار نو انہاں ہونٹوں دے اپنے ہونٹ لیندہ دیکھے آئے، انہاں ہونٹوں تے تو چھڑی ماری ہے۔ اہل بیت رہتے اس ویلے بھی حوصلے نہیں ہو چھوڑے، تو ساہنے نہ حوصلے چھوڑ گئے، اسا کہنا چاہتے ہیں ذرا اس تو بھی اگے چلیے۔ دربار یزید ہوئے، یزید دے دربار دے اندر جس ویلے قافلہ پہنچے تے کتا بھاؤں کے آکھے انہاں خواتین تے کنیزاں وچوں کوئی ایک کنیز میرے گھر بھی بھیج، میرے گھر کم کرن والی نکرانی کوئی نہیں۔ جس ویلے آل نبی دے بارے چ اند دے جملے بولے جاونا ذرا دل تے ہاتھ رکھ کے مینوں دسو تے صحیح اس ویلے کیفیات کیسیاں ہون گیا۔ حضرت بی بی فضا حبشے دے رہن والی، رنگ کالا پر دل نور ایمان نال روشن۔ میرے دوستو ابن اسیر نے لکھے آؤ جدو بی بی نے جملہ سنے آؤ تڑپ کے کھڑی ہوئی، بڑھاپے تو کمر جھک گئی سی لیکن غیرت رل سدھی ہو کے کھڑی ہو گئی، کہہ دیا یزید اللہ کرے تیرا ککھ نہ روئے، اللہ کرے تیری نسل مک جائے، اللہ کرے زمانہ تیرے تے لانتا پاوے، تو حضور دیاں تھیاں نو کہہ دی بڑھایا ہون تو کنیزاں بڑھاون دی گل کر رہے ہیں، اللہ دی قسم کدی نہیں ہو سکدا جدو تک تو حضور دے دین وچوں نکل نہ جاویں، جدو تک پکے کافر ہون دا اعلان نہ کر دیویں، کوئی جناب اعلی کم نہیں کر سکدا۔ انہیں آکھا کون ہے جنہیں میری توہین کی تھی؟ جواب آیا جی انہاں دی نکرانی ہے، کہندا انہاں سر قلم کر دے ہو، جدو سر قلم کرن دے آرڈر ملے سنیا جے نبی دے نو کرو جنہ مرضی اچھا انگلش بولن والا ہوئے، سرائکی ہوئے تے لہجہ سرائکی محسوس ہوئے گا، جنی مرضی اچھی اردو بولے پنجابی دسے گا کہ میں پنجابی ہوں، جدو بی بی بولی
تے لہجہ بھی حبشے والا، ہتھاں دا رنگ بھی کالا. جدو حبشے دے لہجے وچ بی بولی تے یزید دے دربار دے اندر جڑے حبشی غلام کھڑے سن تلواراں لے کے سیکیورٹی گارڈ، انہاں نو علاقے دی محبت نے جوش ماریا، وطن دی محبت نے جوش ماریا، وطن دی محبت تے جذباتی ہو کے کہندے نے یزید خبردار، اگر حبشے دی اماں تے تلوار چلی تے تیری بھی گردن لا دیواں گے، تیرے پورے دربار نو مٹا دیواں گے، لیکن حبشے دی اماں نو مرن نہیں دیواں گے. جملے بولے حیرت نال یزید گھبرا گیا، کہندا اینو چھوڑ دیو. بس اتنے جملے سنن دی دیر سی، سیدہ خاتون جنت دی بیٹی نے منہ مدینے ول کر کے آکھیا نانا جی تواڈے تے لکھاں سلام ہون، آ دیکھو نظر اج ساڈی فضا واسطے بھی کوئی بولن والا آ گیا ہے، اج ساڈی نوکرانی واسطے بھی کوئی تلوار اٹھاون والا آ گیا ہے، لیکن نانا تواڈیاں بیٹیاں واسطے تلوار چکن والا بھی کوئی نہیں رہ گیا، تواڈیاں بیٹیاں واسطے اج آواز اٹھاون والا بھی کوئی نہیں رہ گیا. لیکن نانا اسا کہنا چاہنے ہیں ساڈا کچھ روے نہ روے، تواڈے دین دا جھنڈا اونچا رہنا چاہیے. مصطفیٰ کریم نے علماء سیدہ پاک نے جملے یزید نے پوچھا اے زین العابدین دس تیرا باپ بڑا جرید بہادر سی، کہندا سی میرے تے کوئی غلبہ نہیں پا سکدا، میں فاتح ہوں، جیتیا کون ہے؟ تے سید فرمانا ہے اج موقع نہیں، جدو موقع آئے گا میں دساں. وقت بیتے آج جمعہ دا دن، دمشق دی مسجد بھری ہے، دمشق دی مسجد بھری ہوئی ہے نمازیاں دے نال. جمعہ واسطے جناب مؤذن نے اذان پڑھی، کچھ بولو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ. جدو مؤذن اتھے پہنچے سید فرماندہ تنو واسطہ اس محمد دا جن دا نام لے آئی، ذرا رک جا. مؤذن رک گیا ہے، سید کھڑے ہوئے، امام زین العابدین علی بن حسین سید سجاد کھڑے ہو کے فرماندے نے دس یزید میں آکھیا نہیں سی ایک موقع آئے گا، میں پوچھاں گا تیرے تو کہ تو سوال کرتے تو ادو سوال کری، ہن تو سوال کر، میں تیرے تو پوچھ رہا کیڑا سوال کرنا ہے کہ کون جیتے آئے. تو سوال دوہرا لوگاں دے سامنے، میں جواب بھی لوگاں دے سامنے دوہراؤں. یزید سر تھلے کر گیا، فرما نہیں بول. انہیں سوال دہرایا کون جیتے تے سید دی آنکھاں بھر آئیاں، فرمایا دس محمد تیرے نانے دا نام ہے کہ حسین دے نانے دا نام؟ کہندا ہے حسین دے نانے دا نام ہے. سید دی آنکھاں وچوں جناب اعلی جذبات آنسواں دیاں لڑیاں بہ رہیاں. سید فرماتا ہے ایک باری پھر سوچ لے، کاغذ تے قلم نہیں منگوا لے، اگر واقعی تیرے نانے دا نام ہے لے آ کاغذ قلم اساں لکھ دئیے. سید ہار گئے نے، تو جیت گئے. تے جے اگر ساڈے نانے دا نام ہے اذاناں دے اندر، خطبیاں دے اندر، نمازاں دے اندر، قرآن دے اندر، درود و سلام دے اندر، جدو تک اذاناں ہوندیاں رہ سن ادو تک میرے بابے دی فتح دا اعلان بھی ہوندا رہ سن. اونچا بولو آج تک زمانہ نام لے رہا ہے کہ نہیں لے رہا؟ یزید ختم ہو گیا، ابن زیاد شمر دے چرچے ختم ہو گئے، انہاں دیاں روحانی اولاداں بھی گل کر دینے تے لک لک کے کر دینے، انٹرنیٹ تے نظر آن دینے، سامنے آ کے گل کرن دی ہمت انہاں وچ بھی نہیں آندی، لیکن حسین دے غلام گلی گلی نظر آ رہے ہیں.
سید نے فرمایا جدوں تک قضا نہ ہو سن میرے بابے دی فتح دے اعلان بھی ہو سن. اسے واسطے کہ میرا بابا میرے نانے دے دین واسطے جان دے گے. جدوں تک دین اسلام رہے سی میرا بابا حسین. اسے واسطے سید کفایت علی کافی بولے آسی کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا پر رسول اللہ کا دین پر رسول اللہ کا دین حسن. وعدہ کرو اج حسین دے نام تے آوڑا لے ہو. اج تو بعد پلے پیچھے تیر پیچھے پتنگاں پیچھے کاغذی شیراں پیچھے نہ لڑو گے نہ مرو گے نہ انہاں انگریزاں دے ایجنٹاں نو ووٹ دیو گے. ہاتھ چک کے بولو انشاءاللہ. ساڈا ووٹ ہوئے گا تے نظام مصطفیٰ واسطے ہوئے گا. بولو ساڈا ووٹ ہوئے گا تے تحریک لبیک یا رسول اللہ پاکستان واسطے ہوئے گا. بولو مصطفیٰ کریم دے غلامو اس واسطے کہ زندگی وہی جڑی حضور دے نظام دے نامے لگ جائے. اللہ تنو جزا دے میرے آن دا ملک. جناب اعلیٰ تو سب بیدار ہو چکے ہو. میری تقریر دا مدعا تے مقصد پورا ہو چکے. آج تو بعد ایک اور تہیہ کر کے اٹھو کہ پیر ہوئے مولوی ہوئے نعت خان ہوئے نقیب ہوئے سیاستدان ہوئے وہی بندہ عزت دے قابل سمجھا جائے گا جڑا حضور دے نظام تے آقا دی ناموس تے نال مخلص ہو کے چلے گا. کچھ بولو. جڑا ناموس رسالت دا غدار ہوئے ساڈا اس پیر نال کوئی تعلق نہیں. جڑے ٹی وی تے بہ کے آن لائن دم کردے نے الیکٹرانکس بابے انہاں تو جان چھڑاؤ. جڑے موزی ٹی وی تے بہ کے سر درد دا دم تے کر سکدے نے لیکن ناموس رسالت دا کم نہیں کر سکدے. میں کہنا چاہنا بابے یاد رکھ لے تیریاں پھوکاں بے اثر نے. تیری پھوکاں وچ اثر ادوں آوے گا جدوں تو حضور دی عزت تے ناموس دا کم کرے گا. ہونا چاہیے لیکن جدوں تساں جاگ پے یقین من لو یو کے دے لوگ آندے نے تے روندے نے کرلاندے نے ساری رات ٹیکسیاں چلا چلا کے جڑے 4 پیسے ٹکے جوڑ دے نے. جدوں کسی بیچارے نو تھوڑی بیماری آئی پیر نو فون کیتا جی حضرت جی طبیعت خراب ہے انہیں کہنا جی 30 پاؤنڈ آن لائن کراؤ تے وظیفہ لکھ کے دے. جس وقت انج دی پوزیشن ہو جائے تے قوم نو بیدار ہونا چاہیے کہ ہن اٹھو تے بیدار ہو تے فیصلہ کر لو کہ نہ ساڈے پیسے تے نہ ساڈیاں گدیاں تے نہ ساڈی بیعتاں تے نہ ساڈیاں اسمبلیاں تے ایسے دا حق ہوئے گا جڑا حضور دے دین دا غدار ہوئے گا. ساڈی ہر چیز تے اسے دا حق ہوئے گا جو مصطفیٰ دی ناموس دا بھی وفادار ہوئے آقا دے نظام دا بھی وفادار. تواڈی یہ بیداری بھی میں نو دس رہی ہے. آج حاجی صاحب ضرور راضی ہوئے گی. بابا اسے وقت واسطے شاید کہہ گیا سی کہ جاگ اٹھے ہیں اہل سنت. مولانا ابو داؤد محمد صادق رحمت اللہ تعالی علیہ اللہ کروٹ کروٹ جنت نصیب فرمائے. بابے نو بابے دی پاک نگاہ تک رہی سی وقت بھی قریب آ جانا ہے کہ جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھا یہ نعرہ ہے دور
ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان اس پاک وطن دا ہر وفادار ہاتھ چک کے میرے نال پڑھ لوے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہم ہیں اہل سنت ہم نے پاکستان بنایا تھا ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند ستارہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان اور پاکستان کو اب سب مل گئے پاکستان بنائیں گے قبلہ اول اور کشمیر سے دشمن مار بھگائیں گے بولو انشاءاللہ ایک کم مودی دا یار نواز شریف نہیں کر سکتا اے نچڑ والا شرابی عمران نہیں کر سکتا اے چور زرداری نہیں کر سکتا اے ڈاکو الطاف نہیں کر سکتا اے جدوں بھی کرنا ہے مصطفیٰ دے انہاں نوکراں نے کر کے دکھانا ہے کہ پاکستان کو اب سب مل کر پاکستان بنائیں گے قبلہ اول اور کشمیر سے دشمن مار بھگائیں گے دار و سلام سے کفرستان کو ہم نے پھر للکارا ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھائے دور ہٹو اے دشمن ملت پاکستان بس سن لو بابے فرماندے نے کوفہ ایک شہر دا نام نہیں بلکہ جس بھی دھرتی دے اتے ظلم ہوئے تے لوگ خاموش ہو جان سمجھ لو جگہ کوفہ ہی خدا را اپنے لہجے بدلو حسینی ظلم سہ کے چپ نہیں کر دے حسینی ہمیشہ حق دی بانگ دے دے میں تو انہوں مثال پہلے دے چکیا کہ بغیر دی چپ نالوں حق دی بانگ دیندہ دیندہ بندہ مر جائے اس نالوں کیڑی عزت ہو سکتی نام ہمیشہ غیرت منداں دے زندہ رہنا تے سرکار دے دین واسطے آقا دی آل واسطے آقا دے نظام واسطے مخلص ہو جاؤ متحد ہو جاؤ رٹھیاں نو مناؤ سرکار دی عزت واسطے سارے نکل کے آؤ تے دنیا نو سبق دیو آپس تے اختلاف اپنی جگہ تے لیکن جدوں مسئلہ ناموس رسالت دا آوے گا پھر جھگڑے نہیں دیکھاں گے اس کاز تے سارے کٹھے نظر بولو انشاءاللہ اور 19 اکتوبر نو داتا سرکار تو آنا ہے ناموس رسالت مارچ دے اندر ناموس رسالت دھرنے دے اندر شامل ہونا ہے تے لبیک دا نعرہ لا کے دسنا ہے یا رسول یا رسول اور دسنا ہے ایک قوم لبرلزم پسند نہیں کرتی بلکہ محمد عربی دا دین پسند کرتی ہے کہ پاکستان کا مطلب کیا اللہ اللہ پاک اپنے حبیب صدقہ تمام بانیان محفل نو دنیا اور آخرت دیا اس طرح نصیب فرمائے اللہ تعالیٰ میرے ٹوٹے پھوٹے الفاظ اپنے کرم نال قبول فرمائے انداز بیان گرچہ میرا شوق نہیں لیکن شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات وآخر دعوانا سلام اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وصحبہ وبارک وسلم میرے مولا کریم جو کچھ تیرا تیرے محبوب دے پیاریاں دا ذکر خیر ہویا اپنے کرم نال قبول فرما میرے بھائیاں نے اپنی استطاعت دے مطابق جو تیرے محبوب دے آل دے ذکر دا اہتمام کیتا جتنے علماء بلائے انہاں دی خدمت کیتی میرے مالک انہاں دے سلے چنہاں نو دنیا اور آخرت دیاں اس طرح نصیب فرما میرے مالک مولا انہاں دے نیک ارادے پورے فرما جتنے بھی حاضرین جگہ تے حاضر نے اپنے کرم نال سب
دی حاضری قبول فرما سب نو دنیا اور آخرت دی عزت نصیب فرما اپنی ذات تو علاوہ کسی دا محتاج نہ بنا میرے مالک و مولا اس پاک وطن دے اندر حضور دا نظام نافذ ہوندا سانو دیکھنا نصیب فرما میرے مالک عالم اسلام دی خیر فرما میرے مالک بالخصوص وطن عزیز پاکستان دی خیر فرما میرے مالک اس پورے خطے علاقے دی خیر فرما تھانے کچہریاں وچ مصطفیٰ دا نظام دیکھنا نصیب فرما میرے مالک ساڈیاں دعاواں قبول فرما صلی اللہ تعالی علیہ خیر خلق محمد